میرے کان کیا پہ سن دین. کیا بنت پیغمبر بی بی آدھی میں سنے بازار ویندے ہو لوگ تواڈے تے سلام نہیں کریں دے. سیدہ دے گل ود گئی ہے میں سلام کریں نہ میں کو جواب نہیں دیں دے. یہ ویلے دا صدقہ تواڈیاں کوکاں شام پہنچیں تواڈے وین بکیا پہنچیں. میں سلام کرنا میں کو جواب نہیں لین دے. اچھا یا علی گالی سات تک آ گئی ہے بہ کے میری وصیت سن چھیکڑی مکانے میرا وطن ہے میرا گھر ہے گننی دعا ہے پہلے وین تے تساں کر چھوڑیے چھیکڑی مکانے چ اوہ رل دین جنہاں دی نبدی نہ ہوئے. میں کو نہیں پتا این چھیکڑی مکانی سنی کتنے ن شیعہ کتنے ن جتنے ہن مسلمان ہوئی نہیں سنگدا مسلمانہ دے بھرے مجمع چ. میں اپنی مخدومہ دی وصیتاں پڑھا تے تو چھڑی ہائی نہ کرے. یا علی میری پہلی وصیت میرا جنازہ آدھ رات پوچھیں سونی ہے کی تھی. کیوں فرمائیس میں مسلمانہ دی ڈری ہوئی ہوں میلے سی ڈھیرا کے بہنین جرے زربان تے نہیں روندے ڈھیرا کے بہنین جرے بھی چھوڑے تے نہیں روندے. کوئی ایسا ماتمی نہیں جرا مٹی تے مٹ کے بیٹھے. شام ہو گئی ہے تے شام علی دے برکے کو نہ روسی. یا علی میری دوجی وصیت بھلاویں نہیں میرا تابوت بنائیں رکھ میرے سر تے قرآن. این بی بی تو پہلے این دی ماں ملکہ تو رب دے تابوت کوئی نہیں بن. علی آدھے تابوت دی کیری لوڑے بی بی آدھے نروں میں کو ستاراں تو شرم آدھی ہے. ایک دفعہ مار ہاتھ سی لیندے شام دا منہ کر کے آکھ بی بی تیڈے اپنا مقدر جیڈی ماں کو ستاراں تو شرم آدھی آئی دھی شرابی نال کیویں بولی جیری آدھ گئی قرآن پڑھ دا جو میڈا پردہ باچوے دی آدھ گئی قرآن سنا ویا راش واد گیا آدھ گئی قرآن پڑھ دا جو میڈا پردہ باچوے دی. بھلا ہونے جی بسم اللہ جوانی امان میری تریجی وصیت شالے یوں سمجھ گئے ہیں میرے جنازے چوناویں جرے میرے بابے دے جنازے نئے نئے. میری ڈیوٹی ہے جو یہ وین میں سمجھا کے پڑھ گدا تو ڈھیر ساری مکان ہو ایسی. کیوں فرمائش جو او ناویں اے تواڈے مشاہدے دی بات ہو سی پتر جنازے چ کھڑدا اے کھڑدا اے بولو جنہاں دے ٹر گئے مولا انہاں دے درجات بلند کرے. پہلی صف وچ کھڑدا اے کلاں چ باندا اے دھی جنازے کھڑدی اے نہ کلاں چ باندی اے. اے تواڈے مشاہدہ دی بات ہو سی دیگر لے جڑا پتر دفنا کے ولن کھاڑ کے پجلی ہے میرے بابے دے جنازے چ راش چوکھا علی دفنا کے ولے در تے کھڑی آئی آدھی راش چوکھا سیدہ دے نرو آئیک میں مچھی بے. اللہ ماں نے بڑھ دی گئی کربلا سیدہ دے تڑے بابا ترے دا
جنازت بندے سادن اور ہر آزادار ماتمی دے دل جو قبر حسین میں انتظار مقاواں رکھ میں دے سات قرآن رسول دا جنازہ آئی بندے سات ہیں بطول دا جنازہ آئی بندے نو ہیں حسن دا جنازہ آئی بندے تیرہ ہیں رکھ میں دے سار دا قرآن حسین آ غریب ہے جن دا پڑھائی کہیں نہیں جن دی بھیڑا دی آئی کوئی مسافر تر گے جی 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 بسم اللہ میں نو کر جی بابا میں نو کر جی جی بابا میں نو کر میری چوتھی وصیت تہاڈا ماتم واسطے ہر چاون شوق مکئی کھنا کہیں کمزور انسان تے ہر چاون شوق رکھ میرے سر تے قرآن ترٹی ہوئی جا تو ہر چاون بڑا اوکھا باوے پاسے دا درد کھا گیا ایس نوے آتمان کہا دیا یا علی نو سال خدمت کی تھی منڈو جا مہینے میرے ہاتھ رج گئے بی بی دیا کوئی کمی رہ گئی ہوئے میں معافی منگنی ختم دعا منگنی ہے نا جی بعد ماتمداری ہو سی اچھا دعا منگنی چلو میں دعا منگنا تہارے واسطے بعد چ منگسا کیونکہ چھکڑی مکانے دعا منگی کرو شالا کہیں چھوٹے بال دی ماں نہ مرے اللہ نہ کرے کہیں چھوٹے بال دی ماں مر ونجے بچے کو پتہ ہی نہیں ہوندا مڈے تے لوٹ پائے گئی کوئی ماں دے سران مجاگ میں کو کھانا دے رکھ میں دے سر تے قرآن آلیا سینڈو وین کی تین پہلا وین کر گیا دیا میں تسبیح پڑھ دی پہیاں وین چپ کیوں کر گئی دوجا وین کر گیا دیا ماں کی بال میں تڑی شام دی کہڑن دیا کوئی جواب نہیں آیا وطن والے اتری جائیے دیا وین کی دل میری سین اٹھ بیٹھیے آدیا ماں کی جنے کھلے دیا پیر والے پاس کو سین روڈا کھڑے آدیا آلیا پانی دے چلو میں اتھے ہی چھوڑی میں نے تری گلتے میں او ڈوک سنا ہوا جو قبر چی علی کو مکانے میں ماتمی نال گلے جرہ روندہ بیٹھے چھیکڑی مکانے میرے نال وعدہ کرے جرہ میں وین شروع کرے سا ہوندہ حد سر تے آسی جرہ نہیں روندہ بیٹھا ہے ضرور کرے سی جنہ جنازہ تیار ہوئی نہ بطول دا علی دھیاں تے پتران کو سڑے روک فرمین دین مون دیکھ گینو تو سایا مڑی دا بند کفن دے آپ کھلیں دا ہاتھ کیوں نہیں چندی پاسے تو ساری تفصیل دسیں دا اللہ مان جوانی امانے ہن میں کیرے پاسے دیکھا سارا دا سانجا نقصان ہے جی بسم اللہ چھوٹی دھی رون دی کھڑی ہے یقیناً سارے برکے کو رون آئے ہو حسن ہی رون دا کھڑے پندرہ قدمہ دے فاصلے تے کربلا دے غریبی ماتم کھڑا کریں دے علی نہ چھوٹی دھی دو دچھائے نہ حسن دو دچھنے حسین دو دیکھ کے فرمین نرمل کربلا دے غریب سارے این تڑے ونڈے دی بھین کیوں نہیں آئی ماتم کر کے لے او میت تے آونا چاہدی ہے پر تو بہو شرم دی ہے کھالنے والن میت دے جی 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 بسم اللہ میں نوکر جی بسم اللہ میں نوکر ختم تسا ڈھیر ساری دعا کر چھوڑی آخری وین نہیں سید دی منت سمجھے بڑے نال وعدہ کر میں جو آکھے منت ہے ای وین تے ماتم تے دل کری ایک دفعہ رخسار اندر ضرور کریں توبہ دا دروازہ ہے
گناہ سارے تھائی معاف تھینن مجلس اچ بیٹھے مک گئی ہے مجلس میرے نال ہی وعدہ کر آج تو بعد کہیں نال لڑے نہیں ان سمجھ نہیں آئی چلو کہیں کو مارے نہیں وعدہ کرو یہ مارنا ہی پوی کہیں دے مرد کو مارے کہیں دی مستور علی بہرین جڑے سمجھ گئے ماتمی نال گل سلیمان دے مولا ہولے رو جد میں آن لگا ہس دے آئین میں کوال دین حسن دے بابے دوائن دا پہ سادہ پیغام آن جڑے میں اکھے کیرا پیغام حساس کیا دین وانی آکھ حسن دے بابے کو اساں کیویں قرض اتاریا ہے تے ماریا ساڈے مردانو اساں حسنین نو میرا مالک میرا خالق ساری عظیم عبادت اپنی بارگاہ وچ قبول فرما بانیان دے نیک دلی حاجات قبول فرما سارے امین اکسو جو بیمار ہیں صدقہ بیمار کربلا دا مولا صحت دے جو تنگ دست تین مولا حلال دا وسط نال با برکت رزق نصیب جو جھولیاں اولاد نرینہ دیاں خواہش مند و طلبگار ہیں مولا حیاتیاں لے آزادار بچڑے دے اساں ساروں کو حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرن دی مالک توفیق عطا اس اوکے دوری ہر شریف ادادار ماتمی دی مولا عزت محفوظ بھائی ادھر دے جتنے مرحومین بھائی صغیر سمیت دنیا تو چلے گئے مولا انہوں نے درجات لکھن دی حکا دعا وارے سے حقیقی دجل ظہور ہوئے مولا ذکر دا صدقہ ذکر دے وارسن دا صدقہ انہ گناہگار رکھاں کوں سرکار دی زیارت دے قابل چلے اللہم صلی علی محمد.